آئے سرکار دا فرمان سنے آئے رب دا قرآن سنے آئے کہ افیوں ولا تنہرہما وکلہما قولا کریما۔ حضرات محترم سنائے میں قرآن پڑھ رہا ہاں، اللہ دا قرآن پڑھ رہا ہاں۔ فرمایا جدوں تواڈے ماں باپ بڑھاپے دے اندر پہنچ جان انہاں نو افی نہ کرو، انہاں دے نال پیار کرو، انہاں دے نال شفقت دے نال پیش آؤ۔ حضرات محترم اسی اسے واسطے کہنے ہاں ماں مرے ماں مرے تے ماں پہ مکے دے، ماں مرے تے ماں پہ مک دے، ویر مرن کنڈ خالی، ماں پیو باجے محمد بخشا او سنجی پیا حویلی، ماں مرے تے ماں پہ مک دے، ویر مرن کنڈ خالی، ماما باجے محمد بخشا او سنجی پیا حویلی، ماں پیو جدوں مرن او کون روے مڑ تھوڑا، او ماں پیو جدوں مرن او کون روے مڑ تھوڑا، روگاں وچوں روگ محمد، روگاں وچوں روگ محمد، یارو جس دا نام وچھوڑا۔ حضرات محترم سنائے اسی سرکار دے نال پیار کرنے ہاں، محبت کرنے ہاں، سرکار دیاں گلاں کرنے ہاں۔ آؤ میں اپنے نبی دی گل کر رہا ہاں، سرکار دی گل کر رہا ہاں، پھر اس پاسے آنا ہاں تانوں اس تو اگے لے جاواں، ایک اللہ دے نبی دی بارگاہ دے اندر لے جاواں جڑا عام نہیں ہے، اللہ دا نبی ہے، کلا نبی نہیں ہے بلکہ رب دا کلیم ہے، کوہ طور تے جا کے اے رب نال گلاں کرن والا ہے، اے رب نال باتاں کرن والا ہے۔ آپ آئے ایک جنگل دے اندر آئے، اللہ دا نبی چل رہا ہے، پیدل چل رہا ہے، جنگل بیابانے، سواری کوئی نہیں، نال کوئی بندہ کوئی نہیں، کوئی شے نال کوئی نہیں، جنگل دے اندر آئے، آپ نو تھکاوٹ محسوس ہوئی ہے، رب دی بارگاہ دے اندر عرض کی تھی یا اللہ میں پیدل چل رہا ہاں، میں نو سواری چاہی دیئے۔ اللہ فرمایا میرے نبی ہے سامنے پہاڑے، یا اللہ پہاڑے، فرمایا ادھے پچھے چلا جا، ایک بندہ بیٹھا ہویا ہے انہوں جا کے کہے تینو سواری مل جانی ہے۔ اللہ دے نبی آئے، اللہ دے کلیم آئے، اے موسیٰ نبی آیا ہے، پہاڑی دے پچھے آئے، اس بندے دے کول آئے، جدوں نیڑے آئے آ کے سلام دیتا، انہیں آکھیا وعلیکم سلام، کہندہ کیویں آئے ہو؟ فرمایا میں اللہ دا نبی ہاں، اتھے چل رہا ہاں، میں نو سواری دی لوڑے، میں نو سواری دا بندوبست کر کے دے۔ اس آکھیا سونیا بے جا سواری آ جاندی ہے۔ اللہ دے
نبی فرمایا میرے دل وچ خیال آیا ہے اے جنگل دے اندر بیٹھا ہے اتھے کوئی شے کوئی نہیں سواری کتھوں آنی ہے اس میرے ول ویکھیا کہندا ایک واری جو آکھیا ہے بہ جا میرے ول ویکھ کے کہندا بہ تے صحیح سواری آ جاندی ہے انہیں آسمانہ ول ویکھیا ایک بدل دا ٹکڑا ہے کہندا تھلے آ جا مینوں سواری دی سنائے اللہ دے نبی آئے موسیٰ پیغمبر آئے اس آکھیا بے جا اللہ دا نبی بے گیا اس نے اشارہ کیتا بدل دیا ٹکڑیا تھلیا مینوں سواری چاہی دیئے اللہ دے نبی حیران ہوئے فرمایا میں ویکھ رہا وہاں ویندیاں بدل دا ٹکڑا تھلے آیا ہے جدوں تھلے آیا ہے آن دی دیر ہوئی ہے بدل دا ٹکڑا سواری بن گیا ہے فرمایا مینوں سواری تے بانا تے بھول گیا میں آکھیا دسنا کون ہے اس آکھیا مینوں بھی نہیں پتا میں کون میں آکھیا دسنا کون ہے اور جنگل دے اندر بین والے میں اللہ دا نبی میں اللہ دا کلیم وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا فرمایا میں اللہ دا کلیم کوئی تور تے جا کے میں گلہ کرنا او کونے اس آکے سنیا انہا مینوں بھی نہیں پتا میں کونا اسے واسطے تے بیٹھا ہویا کہ پتہ لگے میں کونا فرمایا دسنا جنگل دے اندر بین والے سواریاں دین والے اے مقام کتھوں ملیا اس آکے سنیا راز نہ کھلوا فرمایا دسنا سونیا 40 سال ماں دی خدمت کردہ رہا 40 سال ماں دی خدمت کردہ رہا ماں راتی بھی کھلوتا رہا ماں دنے بھی کھلوتا رہا ماں سونیا ماں دے فوت ہون دا ویلا آیا ہے دنیا تو جان دا ویلا آیا ہے اس آکھیا میرے لال میرے سونے او میرے پتر میرے نیڑے میرے سینے نال لگ سونیا ماں نے باواں کھولیاں میں سینے نال لگ گیا ماں کہندی سونیا جدوں اے بات ہوئی ماں نے مینوں سینے نال لایا سینے نال لا کے ماں نے منہ اتاں کیتا اتاں کر کے کہندی اے نیلی چھت آ مالکا انہیں 40 سال میری خدمت کیتی ہے دسنا دوزخ دی اگ حرام ہے او میرے نال گل کر ماں بار بار رکھے او نیلی چھت دیا مالکا میرے نال گل کر اے 40 سال میری خدمت کردہ رہا ہے اے 40 سال میری خدمت کردہ رہا ہے دوزخ دی اگ حرام ہے ندا آئی ہے او میری بندی حرام ہے پھر میری ماں نے آکھیا سونیا میں 40 سال عبادت دسلا اور کچھ نہیں منگ دی میں ایو کہنی جدوں میرا پتر دعا کرے رد نہ کری ادھے منہ چو نکلے ادھو ادھی دعا پوری ہو جائے ادھے منہ چو نکل جائے ادھو ادھی دعا پوری ہو جائے اس آکھیا سونیا میں بیٹھا ہویا عبادت کر رہا اللہ اللہ کر رہا اس آکھیا اے تے دسنا ایک دا کمالے اس آکھیا اللہ دا نبی ہے اللہ دا کلیم ہے ڈاڑھیاں شانہ والا ہے غلط سنا دیتی ہے اے میرا کمال نہیں اماں دی دعا دا کمال اے اماں دی دعا دا کمال اے میری ماں دی دعا دا کمال اے اسے نبی دی گل کر رہے آواں اسے پیغمبر دی گل کر رہے آواں جدوں کوئی تور تے جان
جدوں کوہ تور تے جان رب نال گلاں کرن رب نال باتاں کرن حضرات جدوں موسیٰ دی ماں دنیا تو گئی ہے اللہ فرمایا نبی آ پیغمبر آ ہن سنبھل کے آویں یا اللہ کیوں فرمایا اگے دعا کرن والی گھر وچ بیٹھی ہوندی ہے ہن دعا کرن والی ٹر گئی ہے ہن سنبھل کے آویں اور جیڑی ماں تو گھروں نکلدا ہاں تیرے واسطے دعاواں کر دی ہے او ماں دنیا تو چلی گئی ہے دکھیں دنیا دیکھیں راہ لیندے پا ماواں جدوں مر جاندیاں کوئی کہندا نہیں ہو پتی گھر آ ماواں جدوں مر جاندیاں اپنے پرائے سارے مکھ موڑ لیندے نے سمجھ یتیم سارے دل توڑ دیندے نے رہندے دل وچ دل والے چاہ ماواں جدوں مر جاندیاں پت بھاویں برا ہووے ماں برا کہندی نہیں مر کے بھی بچیاں دا کدی دکھی سہندی نہیں او کدی لگن دیندی نہیں تتی وا او ماما جدوں مر جاندی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ حضرات سنائے میں اللہ دی کلیم دی گل کر رہا ساں آؤ سنائے ایک اور نبی دی گل کراں عزتاں والے نبی دی گل کراں اے او اللہ دا نبی ہے اللہ دا پیغمبر ہے او شانہ والا ہے جن ساری دنیا تے بادشاہی فرما چھڑی ایک اس اللہ دے نبی دی گل کر رہے آواں جڑا ساری دنیا دا بادشاہ رہا ہے ساری دنیا تے بادشاہی کیتی ہے حضرت سلیمان دی گل کر رہے آواں بیٹھے ہوئے نے آواز آئی ہے جاؤ دریا دے کنارے تے جاؤ وزیر نو نال لے آئے آصف بن برخیاں نو نال لے آئے اللہ دے نبی آئے جدوں آپ آئے دریا تے آئے فرمایا آصف اگے آصف اگے آیا ہے فرمایا دریا دے اندر ویک تینوں کوئی نظر آ رہا ہے سونے نہیں نہیں مینوں کوئی نظر نہیں آیا آپ اگے آئے فرمایا میں وینم تیرا ویکھنا ہو رے نبی دا ویکھنا ہو فرمایا میں ویکھنا ماں تیرا ویکھنا ہو رے نبی دا ویکھنا ہو رے آپ آئے اللہ دے نبی آئے سلیمان علیہ السلام آئے جدوں آئے جملہ سنائے اللہ دے نبی آئے آپ نے آنکھ کیتی دل وال دل کیتا دل بر اللہ دے نبی آئے اکھ کیتی دل ول دل کیتا دل برول جدوں انج چھاتی پائیے فرمایا ہون سلیمان آئے ہون ویکھ سونیا ویکھ رہا وا فرمایا چھال مار جتی لائیے جدوں جتی لائیے پھر ان نگاواں پائیاں سونیا ماراں فرمایا مار چھال ماری فرمایا کتھے گیا ہے سونے تھلے آیا وہاں سونا محلے 4 دروازے نے تھلے آیا وہاں سونا محلے 4 دروازے نے فرمایا اندر جا کوئی بیٹھا ہویا ہے سونے ہلی اندر نہیں گیا فرمایا جا اندر آئے جدو جملہ سنائے اندر آئے ایک بندہ بیٹھا ہویا ہے آپ آئے
اے آصف آئے آپ دے وزیر جدوں آئے انہاں موڈے تے ہاتھ رکھیا ان موڈے تو پھڑ کے ہلایا اگلے بندے نے بڑے غصے دے نال ویکھیا آپ کہندے نے سجنا میرے والے نہ ویکھ او ویکھ انہیں ان موڈے تو پھڑ کے ہلایا بڑے غصے نال ویکھیا فرمایا سجنا میرے والے کیویں نہ اے اتاں ویکھ جدوں ویکھیا کہندا یا اللہ تیرا شکر ہے شکر ہے شکر ہے اللہ دا نبی کہن لگا شکر شکر کیتی جانا ہے خیر ہے سونیا دعاواں کردا رہیا واں یا اللہ ماری بے شک ماری جدوں مرضی ماری تو مالک جو ہویا مار کے تو رہنا ہی ہے ایک نہ ایک دن تے مرنا ہی ہے ماری پر ادوں تک نہ ماری جدوں تک نبی دا دیدار نہ کرا دے یا اللہ ماری بے شک ماری مار کے تو رہنا ہی ہے مرتے جانا ہی ہے پر ادوں تک نہ ماری جدوں تک نبی دا دیدار نہ کرا لمی میں شکر کر رہا واں اللہ دا نبی آیا ہے میں تواڈا دیدار کر رہا واں فرمایا دس نا اتھے کیوں بیٹھا ہویا ہے کدوں دا بیٹھا ہویا ہے اس آکھے سونیا اج دا نہیں کل دا نہیں سال دا نہیں 100 سال دا نہیں کدوں دا فرمایا سنیا 2400 سالاں دا بیٹھا ہویا 2400 سال 2400 سال ہو گئے 2400 سالاں دا بیٹھا اللہ دے نبی فرمایا اور دسنا بیٹھا کیوں ہے اس آگے سونیا تے کھانا کی ہے تھے دریا دے وچ اس آگے دیکھیں جدہ ادھا دھڑ جانور تے ادھا دھڑ بندے دا اے میں نو ایک فروٹ دیندہ ہے سونیا او فروٹ ایسا ہے کہ جدے وچ ساری کائنات دے فروٹاں دی لذت ہوندی ہے او کھا لینا پیندہ کی ہے اس آگے اے پانی ویکھو نا وگدہ پہ ہے اے پی لینا او فرمایا دستے صحیح بیٹھا کیوں ہے اس آگے سونیا میں نو نہیں سی پتا میں تے گرو سیر کرن واسطے نکلیا سا اتھے سی محل میں محلے چ بہ گیا میں نو نہیں پتا دریا کدوں دا وگدا پیا ہے کہ میں نو نہیں پتا میں سیر کرن واسطے او اللہ دے نبی فرمایا دس نا ایک کیویں اتھے آ گئے ہیں کیوں آیا اس کا کیا سونے میں تانوں دس رہے آواں اے میں اتھے کیویں آیا واں کیوں آیا واں فرما دس نا ایو تے پوچھ رہے آواں سونے ماں نبی نہیں آئی ماں دی خدمت کردہ رہے آواں ماں دی دنیا تو جان دا ویلا آیا ہے اس آکھیا یا اللہ میرا پتر میری خدمت کردہ رہا ہے انہوں لمبی زندگی دیویں ایت میری عبادت تیری عبادت کر کے تینوں راضی کر لوے سونیا اے جیڑی لمبی زندگی ہے اے ماں دی دعا ہے تے باپ اپا ہچا معذورا باپ دی خدمت کردہ رہا ماں تے جدوں باپ تے فوت ہون دا ویلا آیا ہے دنیا تو جان دا ویلا آیا ہے اس دعا کیتی ہے یا اللہ میرا پتر میری خدمت کردہ رہا ہے اور کچھ نہیں منگدا اتھے انہوں عبادت دی جگہ دیویں جتھے شیطان بھی نہ پڑے اس آکھیا سونیا اے میرا کمال نہیں ہے اے میرے ماں تے پیو دی دعاواں دا کمال ہے اے میرے ماں تے پیو دی دعاواں دا کمال ہے میں آج اتھے پہنچ گیا ماں اے میرے ماں تے پیو دی دعا ہے آؤ کیونکہ وقت سمٹ رہے آئے اے میں گل کر رہے ماں موسیٰ علیہ السلام دی گل سنائیے سلیمان علیہ السلام دی گل سنائیے اے میں دسیاں جدوں بندہ خدمت کرے اللہ مقام دیندہ ہے عزتاں دیندہ ہے عظمتاں دیندہ ہے آہوئی گل سنا ماں کہ جیڑا
جڑا نافرمان ہووے بے ادب ہووے گستاخ ہووے او دے نال کی ہوندا ہے حضرات سنا ہے ایک ولی دی گل کر رہے ہیں ایک اللہ دے ولی دی گل کر رہے ہیں مالک بن دینار دی گل کر رہے ہیں اے آئے مکہ پاک آئے مدینہ پاک آئے اے مکہ پاک آئے مدینہ پاک آئے کیوں آئے اے رب دے گھر دا طواف کرن واسطے آئے سبحان اللہ آکھ لو تہاڈی مرضی نہ حضرات سنائے اے طواف کرن واسطے آئے حج کرن واسطے آئے ایک دن باقی رہ گیا ہے جدوں ایک دن باقی رہ گیا ہے ایک دن رہ گیا ہے اے رات دا ویلا سنگی قریب آئے انہاں کہ سونے اج آؤ خریداری کریے کچھ چیزاں لویے سویرے گھرانو ٹر جانا ہے انہاں کہ نانا تسی جاؤ سامان لے کے آؤ خریداری کر کے آؤ میں نہیں جانا اج دی رات اج میں اللہ نو منا رہا ہوں میں اللہ نو منا رہا ہوں میں رب دا نام لے رہا ہوں رات ہوئی ہے رات ویلا ہویا ہے اے حرم کعبہ دے اندر آئے کعبہ دے سین دے اندر آئے جدوں آئے دل وچ خیال آیا ہے اج سونا نہیں ہے اج جاگنا ہے اج عبادت کرنی ہے رات آئی ہے حضرات سنائے زاری اکھاں بند ہوئیاں اے اکھاں بند ہوئیاں اے اکھاں کھل گئیاں زاری اکھاں بند ہوئیاں دل والیاں اکھاں کھلیاں توجہ جدوں دل والی اکھاں کھلیاں اے ویندے نے حضرات سنائے دو فرشتے آئے عرشاں تو فرشتے آئے او بھی حرم کعبہ دے سین دے اندر آئے آ کے بہ گئے پہلا کہن لگا اس سال کتنے حاجی آئے اس آکھے 4 لاکھ آئے کتنیاں دا حج قبول ہویا ساریاں دا ہویا ایک بدبخت دا نہ ہویا اے چلے گئے اے اللہ دا بندہ جاگ دا رہا ہے روندہ رہا ہے سویر ہوئی ہے دوست آئے چلو جی چلیے انہاں کیا تسی جاؤ میں نہیں جانا انہاں کیا سونے کیوں فرمایا راتی اے منظر ویکھ لے آئے فرمایا تانوں کی پتہ نہیں کون ہونا ہے فرمایا تسی کسے دی گل کر دے ہو شاید وہ بدبخت میں نہ ہوا جدہ حج قبول نہیں ہویا رات ہوئی اے پھر آ کے بہ گئے پھر فرشتے آئے اج گل ود گئی انہاں پوچھے ایک فرشتے نے سوال کیتا یار دسنا او بندہ کون ہے جدہ حج قبول نہیں ہویا دوسرے فرشتے دی آواز آئی ہے پہلا حج نہیں ہے 7واں حج ہے اللہ 7 حج قبول نہیں کیتے اس آکھے یار انہاں گستاخ ہے انہاں رب ناراض ہے کہ حج قبول نہیں کردہ اس آکھے کیویں قبول کرے او دی ماں جو دیتے ناراض کیویں قبول کرے او دی ماں جو او دیتے ناراض ہے 7واں حج او آوندا ہے او کہندا ہے لبیک اگوں آواز آندی ہے لا لبیک جا نکل جا تیرا کوئی حج قبول نہیں سنائے آپ نے نہ سن لیا جدوں نہ سن لیا سویر ہوئی ہے بندہ ویکھ لیا اس بندے دے قریب آئے او بیلیا تیرا نام عبد الرحمان ہے جی سونے میرا نام عبد الرحمان ہے فلانے علاقے جو آیا ہے جی فلانے علاقے جو آیا ہوا یار انہا گستاخ ہیں انہا بے ادب ہیں تیرے 7 حج قبول نہیں ہوئے اس آکھے سونے کی کراں جھاڑو دیتے نے طواف کیتے نے صفا مروہ دے چکر لائے نے پر میرا کوئی حج قبول نہیں ہویا فرمایا تیری ماں کتھے وے سونے اس واری میری امی بھی آئی ہے وہ بھی حج کرنا آئی ہے فرمایا لے جا میں نو نال لے جا میں تیری ماں کول جانا وہاں آپ نال آئے فرمایا دسنا کیڑا کم کردہ رہے آئے کیڑا
عمل کردہ رہے آئے تیرے حج قبول نہیں ہوئے سونیا روزیاں دا مہینہ میں گھر دے اندر آیا ہاں شراب پی کے آیا ہاں جدوں شراب پی کے آیا ہاں سونیا میں آکھیا ماں نو روٹی پکا ماں کہندی ہے میرا روزہ ہے مینوں غصہ آیا میں ماں نو تھپڑ ماریا ماں دا ڈیلا باہر آیا میرا نشہ اتریا میں آکھیا ظالمہ کی کیتی ماں نو تھپڑ مارے سونیا میں ٹوکا چایا اپنا ہاتھ کٹ دیتا جیڑی ہاتھ نال میں ماں نو مار آیا ماں او ہاتھ بھی کٹ آیا ماں پھر بھی میری اللہ نہیں سندا آپ آئے مائی دے دروازے تے آئے ان خیمے نو ہلایا اس آکھے اندر آؤ آپ اندر آئے آکے ویکھے آئے قرآن کھلے آئے مائی قرآن پڑھ رہی مائی قرآن پڑھ رہی ہے آکے قرآن بند کیتا اندھی سونے اللہ دا ولی ہے انہیاں عزتاں والائیں عظمتاں والائیں آج میرے دروازے تے آیا ہے میں نو آرڈر جاری کردہ میں آ جاندہ فرمایا مائی کم میرا ہاں میں تیرے دروازے تے آیا ہوں فرمایا مائی پتر نو کیوں نہیں معاف کر دی سونے میں پتر دے عیب لکا رہی ہاں اے کون ہے جیڑا میرے پتر دے عیب فاش کر رہا ہے ماں دا جگرہ ویکھ یار کیڑا ہے جیڑا میرے پتر دے عیبانو فاش کر رہا ہے میں لکا رہی ہاں چھپا رہی ہاں اے کون ہے فرمایا مائی گل چھڑ اے دسنا پتر نو معاف کر دیئے فرمایا نہیں کرنا فرمایا ٹھیک ہے میں جا رہا ہاں تیری مرضی سونیا نہ جا تو آیا ہے تو آڈے قدمہ دے صدقے دے نال میں پتر نو معاف کرنی اتھے بیٹھے ہوئے نے ایک ندا آئیے کعبے تے بھاوے نا ایک ندا آئیے کعبے تے ہن بھاوے نا تیرے اے حج بھی تے پچھلے حج بھی اللہ نے تیری ماں دی وجہ تو قبول فرما چھڑے عظمتاں کی سناواں ماندیاں محبت نال فرماؤ سبحان اللہ پیار نال جڑا ماں باپ دا ذکر سن کے جدہ سینہ ٹھرے ہے نا اس سرکار دے فرامین سن کے اور دل دے اندر دل نو کو محسوس ہویا محبت نال فرما دے سبحان اللہ عظمتاں کی سناواں ماں دیاں تارے دیندیاں نے دعاواں ماں دیاں چار جملے زیادہ تو نہیں بس چار ایک جملے کیونکہ ٹائم ختم ہو رہا ہے میں دو حدیثاں اینڈ دے سرکار دے حوالے دے نال بھی پیش کرنی ہے چار جملے کیونکہ بس دو چار جملے میں نے تو ویسے بڑا یاد ہے لیکن دو چار جملے پڑھ رہے ہیں محبت نال سماعت کرائے پھر میں شعر دہرا رہے ہیں تو پھر وہ دو چار جملے پڑھنا عظمتاں کی سناواں ماں دیاں تارے دیندیاں نے دعاواں ماں اللہ رب قادر کریم رحیم ایسا کوئی رحیم نہیں اللہ پاک ورگا بعد رب تو ساری کائنات اندر دوجا کوئی نہیں شاہ لولاک ورگا دنیا داری دے سارے رشتیاں چوں کوئی ساک نہیں ماں دے ساک ورگا پتر بھامیں زمانے دا غوث ہوئے نہیں ماں دے پیران دی خاک ورگا
پتر بھاویں زمانے دا غوث ہووے نہیں ماں دے پیران دی خاک ورگا گود ماں دیئے درسگاہ پہلی گود ماں دیئے درسگاہ پہلی اتھوں زندگی دا نسب العین بندہ ہے اتھوں داتا خواجہ فرید بن کے دکھی دلان دے واسطے چین بندہ ہے شرم و حیا دی ماں جے ہووے پیکر پھر پتر بھی غوث سکلین بندہ ہے سیدہ خاتون جنت جے ماں ہووے صابر پھر لال بھی سخی حسین بندہ ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری علماء حق اہل سنت سیدہ خاتون جنت جے ماں ہووے صابر پھر لال وی سخی حسین بندہ ہے دو جگہ اندر جے تو سکھ چانا ہے دساں عمل میں کر تو کی لیا کر جس حال اندر ماں ہووے راضی اسے حال دے وچ تو جی لیا کر اچھا بولنا ماں تو بول بیٹھی اچھا بولنا ماں تو بول بیٹھی ماں سامنے لبانو سی لیا کر جدوں تینوں سکون دی لوڑ ہووے پیر ماں دے دھو کے پی لیا کر حج اکبر دا ملے ثواب اسنو حج اکبر دا ملے ثواب اسنو نال پیار دے جو مانو تکدائے راضی رب رسول بھی ہیں نستے راضی مانو جیڑا بھی رکھ دائے راضی ہو کے ماں جے ہاتھ چک لوے انہوں رب بھی موڑ نہ سکدائے ٹر جائے صابرہ ماں جس ویلے پتہ لگدا زمانے دی اکھ دائے ماں دی مامتا سچائے پیار ایسا جدے وچ دکھاوے دی بات کوئی نہیں بعد رب رسول دی ذات نالوں ود ماں دی ذاتوں ذات کوئی نہیں عظمتاں کی سناواں ماں تارے دندیاں نے دعاواں رو اے پیارے محمد مصطفیٰ رو اے پیارے محمد مصطفیٰ یاد جد آیا وفا عمدۃ القاری شرح صحیح بخاری علامہ بدر الدین عینی بائی دے اندر آپ لکھ دیں کہ حضور علیہ السلام دی بارگاہ دے اندر ایک بندہ آیا انہیں آ کے عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدوں حضور نے نا فتح مکہ کیتا تے مدینہ پاک دی گل حضور دی بارگاہ دے اندر آیا عرض کیتی سونیا منت منی گئی جدوں مکہ فتح ہوئے گا نا تے میں کعبے دی چوکھٹ دا جا کے بوسا لواں کہہ دے سبحان اللہ میں کی کروں گا کعبے دی چوکھٹ دا جا کے بوسا لواں اے منت منی سی تاجدار کائنات علامہ بدر الدین عینی عمدۃ القاری شرح صحیح بخاری جلد 22 دے اندر موجود ہے فرمایا میں منت منی گئی جدوں مکہ فتح ہوئے گا میں کعبے دا چوکھٹ دا دروازے دا جا کے بوسا لواں گا ہن جا نہیں سکدا کوئی وجہ ہوے گی بیمار ہوے گا کوئی سو مسئلہ ہوے گا آقا ہن جا نہیں سکدا کی کراں فرمایا تیری ماں ہے تیری ماں ہے آقا ہے فرمایا ماں دے قدم چوم لے تو سمجھ لے میں کعبے دی چوکھٹ چوم لے یار ماں دے قدم چوم لے تو سمجھ لے میں کعبے دی چوکھٹ چوم لے اخبار الاخیار سید نعیم الدین مراد آبادی آپ نے نور عرفان دا نور ایمان یا نور عرفان دا حوالہ دیتا آپ نے سید نعیم الدین مراد آبادی اخبار الاخیار دے اندر موجود ہے ادنال ملدہ جلدہ کہ حضور دی بارگاہ دے اندر ایک اور بندہ آیا انہیں تے آ کے عرض کیتی سی نا کہ میں منت منی سی مکہ فتح ہوئے گا میں کعبے دی چوکھٹ دا بوسا لواں گا وہ آیا
آیا اس آکھا سونیا ایک منت من بیٹھا بڑی ڈاڈی جائیے ہون پتہ نہیں پوری بھی ہوندی ہے کہ نہیں ہوندی سرکار فرمایا کی منت من کے آیا ہے اس آکھا سونیا اے منت مننی ہے کہ میں جنت دے دروازے دا بوسا لما حضور فرمایا اے تو مرے گا دنیا تو جائیں گا پھر قبر دے اندر جائیں گا پھر حشر دا میدان لگے گا پھر حشر دے میدان تو بعد فیصلہ ہوئے گا تو جنت دے اندر جانا ہے یا دوزخ دے اندر جانا ہے پھر جا کے جو کچھ ہویا پر نظر جیڑی مننی جاندی ہے منت او تے دنیا تے اتارنی چاہی دیئے سونیاں کیویں اتاراں ہن کی کراں آپ فرمایا تیرے ماپے ہیں نے آکھو سبحان اللہ تیرے ماپے ہیں نے سونیا ماپے تو کوئی نہیں اللہ دے محبوب جلال وچ آئے نا حضور دا دریائے رحمت جوش وچ آیا فرمایا ماپے کوئی نہیں ماپیاں دی قبر دا پتہ ہی ماپے کوئی نہیں ماپیاں دی قبر دا پتہ ہی سونیا نہ ماپیوں نے نہ ماپیاں دی قبر دا پتہ ہے خود بھی رو پیا حضور بھی رو پے رخساراں تے آنسو آئے صحابہ کہندے نے یار تو ساڈے آقا نو رلا دیتا سرکار فرماندے نے کوئی گل نہیں بیٹھ جاؤ جدوں صحابہ بیٹھے نا مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ماں پیو بھی کوئی نہیں ماں پیو دی قبراں دا پتہ بھی کوئی نہیں او بیلیا گھر تر جا دو لکیراں مار لویں ایک سمجھ لویں میرے ابے دی قبر ہے ایک سمجھ لویں میری اماں دی قبر ہے دو لکیرہ مار لویں ایک سمجھ لویں میرے ابے دی قبر ہے ایک سمجھ لویں میری اماں دی قبر ہے آقا کراں کی فرمایا انج کریں پیو دی جڑی قبر بناویں گا نا او دا سر مطلب سر والا پاسا سمجھ لویں اے پیو دی قبر ہے اے او دا سر والا پاسا ہے فرمایا سر والے پاسوں جا کے پیو دی قبر نو چم لویں پیراں والو پاسوں جا کے ماں دی قبر نو چم لویں تو سمجھی کہ میں جنت دے دروازے دا بوسا دے کے آیا سر والے پاسوں پیو دی قبر اخبار الاخیار سید نعیم الدین مراد آبادی پتہ دے جانے آپ فرموندن کہ سرکار فرمایا سر والے پاسو پیو دی قبر تے پیراں والے پاسو ماں دی قبر تے اے چم لویں تے پھر حضور فرموندن اے سمجھ لویں کہ میں جنت دے دروازے نو چم آیا ہاں بوسا لے آیا ہاں جنت دے دروازے دا بوسا دے آیا ہاں آج بھی فقہائے کرام فرموندن بندہ قبرستان جائے نا ماں پیو دی قبر تے پیو دی قبر نو سر والے پاسو چمے ماں دی قبر نو پیراں والے پاسو چمے دوستان محترم اے ہن کوئی او دے ماں پیو دی اصل قبر تا ہی نہیں پتہ نہیں قبراں کتھن پتہ نہیں ماں پیو کتھن سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے تے انہوں دس دیتا کہ تو اس طریقے نال کریں دو لکیراں مار لویں تے تسی ویکھو نا وہ چمڑ لگیاں کنا جھکیا ہوئے گا زمین دے وچ تے نہیں نا وڑ گیا ہوئے گا زمین دے اوتے ہی بوسا دیتا ہوئے گا نا جدوں زمین جو ہے تے حضرات مینوں دسو نا اے ماپیاں نو رتبہ کنے دیتا کہ پیو والے پاسو چمی سر نو تے مقدمہ والے پاسو چمی ماں نو تے اے سمجھی میں جنت دا بوہا چمایا تے دوسرا کہندے کہ میں کعبے دا دروازہ چمنے تے سرکار فرماؤن کہ تو جا کے ماں دے قدمہ نو چم لے اے ماں پیاں نو مقام کنے دیتا اے عزتہ کنے دیتیاں بے عین ہی آکھن دے ہونا اے ماں پیاں نو مقام فقط تاجدار کائنات نے عطا فرما دیتا ہے حضور نے دیتا ہے حضور نہیں فرماؤں دے کہ سویرے اٹھ کے اپنے والدین دا چہرہ بیکھو ایک مقبول حج دا ثواب اللہ کریم عطا فرما دے ہوئے حضور نہیں فرماؤں دے میں شادی نماز پڑھ رہا ہوں کہ میری والدہ اگر زندہ ہوں دی میں نو آواز مار دی میں محمد اپنی نماز چھوڑ دیندہ اپنی نماز چھوڑ کے اپنی والدہ دی خدمت دے اندر حاضر ہو جاندہ پہلے والدہ دی گل سندہ والدہ دا حکم پورا کردہ پھر آ کے رب دی بارگاہ دے اے ماں پہ نو مقام کنے دیتے دسو نا اے والدین نو عزت کنے دس اے حضور نے دیتی اے سب کچھ حضور نے عطا کیتا جے ماں والدین نو آج دی تقریر دا خلاصہ منڈیاں دے اندر بیچیا جاندہ سی عزت قدر کوئی نہیں سی حضور آئے حضور نے دسے بھائی اگر تواڈی ماواں دے پیراں دے تھلے جنت ہے نا تے جنت دا دروازہ را تواڈا باپ ہے
جنت دروازہ دے توڑا باپ ہے، یہ نہیں کہ صرف ماں دا مقام ہے، اللہ نے والد نو بھی مقام عطا فرمائے۔ لیکن دوستان محترم مولانا روم رحمت اللہ علیہ مسنون شریف دے اندر لکھ دین ایک بندے نے اپنی ماں نو 7 حج کرائے، موڈیاں تے چاہ کے 7 حج کرائے، طواف بھی موڈیاں تے چاہ کے، صفا مروہ دے چکر بھی موڈیاں، حج دا ہر رکن اس ماں دے پیر تھلے نہیں لگن دیتے، جو بھی معاملہ سی تھلے نہیں لگن دیتے، 7 حج دے دوران اس ماں دا پیر نہیں تھلے لگن دیتا، جو بھی کم کیتا موڈیاں تے چوکے تے 7ویں حج دے نا بڑے فخر نال کہندا ہے کہ میں ماں دا حق ادا کر دیتا ہے۔ حاطف غیبی چو آواز آئی کہ جدوں تو پیدا ہویا ہے نا، جدوں تو دنیا تے آیا ہے نا، تیری ماں نو جتنی تکلیف ہوئی ہے نا، تو حالی ایک لمحے دا بھی حق حالی ایک لمحے دا بھی تو حق ادا نہیں کی۔ پھر خود سوچ لو 9 مہینے پیٹ دے اندر رکھنا، یہ تو پھر لمبی چوڑی بات ہے نا بڑی۔ اس واسطے والدین دی قدر کرنا، والدین دی عزت کرنا، اے اللہ دے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے۔ انہاں دی عزت کرو، انہاں دی قدر کرو، کیونکہ والدین راضی، رب دا محبوب راضی، اور انہاں دی اطاعت دے اندر اپنی زندگی گزارو، کیونکہ سرکار نے دسے ہے۔ اور انہاں کو دعاواں لو، بدعاواں نہ لو۔ اگر والدین دنیا تو چلے گئے تے والدین دی قبر دا پتہ ہے تو انہاں دی قبراں تے جا کے انہاں واسطے دعا کرو۔ او کدی بھی نہیں مردے وہی مردے جنہاں دے پیچھے دعا کرن والا کوئی نہ ہوئے، او کدی نہیں مردے جنہاں دی اولاد پیچھے زندہ ہوئے اور زندہ ہو کے اپنے والدین واسطے دعا کرے، او والدین کدی بھی نہیں مردے، او مر کے بھی زندہ ہوندے نے۔ اس واسطے کہ اپنے والدین دا ادب و احترام کرو۔ اللہ تعالیٰ تہانوں مینوں عمل کرن دی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ العزیز اگلا جمعہ وصال پاک سرکار دو عالم صلی اللہ